خوبصورت نعت سید صاحب دی کہ سارے زمانے وچوں سارے زمانے وچوں مدنی من ٹھار سوہنا سارے زمانے وچوں مدنی من ٹھار سوہنا اللہ دے یار دا ہے سب تو دربار سونا اللہ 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 دے یار دا ہے سب تو دربار سونا جنہوں سمجھے اسی پڑھ لو اللہ دے یار دا ہے سونا سونا اللہ دے یار دا ہے سونا اللہ دے یار دا ہے سب تو در اوتھوں صدیق چمکے اوتھوں عثمان چمکے او دے بوہے دے اتوں بوزر سلمان چمکے اوتھوں صدیق چمکے اوتھوں عثمان چمکے او دے بوہے دے اتوں بوزر سلمان چمکے بنیا ہے او دے در تو بنیا ہے او دے در تو حیدر قرار سونا بنیا ہے او دے در تو حیدر قرار سونا بنیا ہے او دے در تو حیدر قرار سونا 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 بنیا ہے او دے در تو حیدر قرار سونا اللہ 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 دے یار دا ہے سب تو اچھی بولنا اللہ دے یار دا ہے اور بھائی حاکم صاحب سونے تو ہنگا دیکھو چند بھی قربان جاوے بولے جد میرا آقا بندا قرآن جا کچھ کہتا سبحان اللہ ایڈا بڑا مصر ہے پچا گئے انہوں میں اگے تو انہوں گال کی تھی اچھی کہتا سبحان اللہ سونے تو ہنگا دیکھو چل بھی قربان جاوے جد میرا آقا بندا قرآن جا بولے جد میرا آقا بندا قرآن جاوے تے بندا اصحابی جسن بندا اصحابی جسن بندا اصحابی جسنوں دیوے دیدار سونا اللہ دے یار دا ہے سب تو در اچھی اچھی اللہ دے یار دا ہے سب تو یہ شعر میں نے لگتا ہے شاہ صاحب نے میرے واسطے لکھے ہو سکتا ہے تواڈے واسطے بھی ہوگا بھائی حاکم واسطے میرے واسطے تو ہے ہی ہے اور بھائی فیاض صاحب جڑے ساؤنڈ چلا رہے ہیں انہاں دا ساؤنڈ بھی یہ کہندا ہے میں بھی کہنا اختر ماشاءاللہ چلو بڑی اچھی بات ہے کہ اختر بہ گیا کول جدو اختر ہوئے اختر دا پتہ ہے اختر کن ہوا دے صحیح ہے نا یعنی اختر چلا رہے ہیں چلو فیاض بھی وہ نال شامل ہے
تسی سارے یہ ویسے اختر ہے ہی بلانا یہ تو جانو پاتا ہے جی ہاں مزید کرے بھائی حاکم صاحب فرما رہے ہیں شعر سماغ یہ لگتا ہے جی شاہ صاحب نے لکھے ہی میرے واسطے پردہ سلام تائیو شامی تے دھمی ہاں میں آقا دا پردہ گولا نہ کرتے کمی ہاں آقا دا پردہ گولا نہ کرتے کمی ہاں میں منگیے بھی جو اس تو منگیے بھی جو اس تو نہیں کرتا انکار سونا منگیے بھی جو اس تو نہیں کرتا انکار سونا اللہ دے یار دا ہے سب تو دربار سونا اللہ دے یار دا ہے اچھی کہنا اللہ دے یار دا ہے اے ہو گیا ناصر ماہی سونا تے مٹھا کوئی نہیں منیا جبریل نے بھی اے ہو گیا ڈٹھا کوئی نہیں جبریل نے بھی اے ہو جیا ڈٹھا کوئی اے دی گفتار سونی اے دی گفتار سونی اے دا کردار سونا اے دی گفتار سونی اے دا کردار سونا اللہ نے یار دا ہے